میرے پیغمبر دی ذات پاک و ذات جدے تے سارا جگ درود پڑھتا ہے، عرشاں دا سچا رب درود پڑھتا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاما، بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، بدعتاں نہ بھلایا کر۔ بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن رات سونے تے درود پہنچایا کر۔ او گھر رہن گیاں، او گھر رہن گیاں، او گھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں، اور رب دے جدا درود دیاں ڈالیاں، رب دے جدا درود دیاں ڈالیاں ڈالیاں ڈالیاں، اور رب دے جدا درود دیاں ڈالیاں۔ پیار سنے آقا دا سینے وچ ہووے، پیار سنے آقا دا سینے وچ ہووے، کلی کرین نو مدینے وچ ہووے۔ بندہ رج رج کے، بندہ رج رج کے، بندہ رج رج کے تکے پھیر جالیاں، اور رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دی ذات پاک و ذات جدے تے سارا جگ درود پڑھتا ہے، عرشاں دا سچا رب درود پڑھتا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاما، بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، بدعتاں نہ بھلایا کر۔ بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن رات سونے تے درود پہنچایا کر۔ او گھر رہن گیاں، او گھر رہن گیاں، او گھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں، اور رب دے جدا درود دیاں ڈالیاں، رب دے جدا درود دیاں ڈالیاں ڈالیاں ڈالیاں، اور رب دے جدا درود دیاں ڈالیاں۔ پیار سنے آقا دا سینے وچ ہووے، پیار سنے آقا دا سینے وچ ہووے، کلی کرین نو مدینے وچ ہووے۔ بندہ رج رج کے، بندہ رج رج کے، بندہ رج رج کے تکے پھیر جالیاں، اور رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ اللہ اکبر، اللہ